سونے ساڈا بھی حق بنتا ہے تسی دن رات تبلیغ کردے ہو دن رات ساڈے واسطے تسی لگے ہوئے ہو یا رسول اللہ تواڈے گھر بھی نے تواڈی بیویاں بھی نے تواڈے بچے بھی نے یا رسول اللہ اسی یہ سارا کچھ لے کے آئے ہیں تسی ساڈے واسطے کر رہے ہو تھوڑا جہا ساڈے کولوں بھی یہ قبول فرما لو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اور یہ تذکرہ اللہ نے قرآن وچ فرمایا کل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى اللہ نے فرمایا سونے انہاں نو آکھ چھڑ کے اگر تسی میرے کولوں چاہندے جے نا کہ میں تواڈے اوتے راضی ہو جاواں یہ سوال کرنے والے نے انہاں نو کہو کہ مینوں اے مال و زر یا سونا چاندی یا دولت نہیں چاہیے اگر مینوں راضی کرنا چاہندے جے میرے اہل بیت نال محبت کریا جے بلکہ محبت نہیں مودت کریا جے الا المودۃ فی القربى مودت کرنی ہے اور پھر میرے مصطفیٰ کریم دے صحابہ نے پھر بڑی مودت کی تھی محبت تے میرے مصطفیٰ نے بھی فرمائی اتنی محبت فرمائی ایک دن میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم اپنے نواسے امام حسین پاک نو اپنی گودی وچ لے کے پیار پہ کر دینے محبت پہ کر دینے کدے امام حسن دا منہ چوم دینے کدے حسین دا منہ چوم دینے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے عرض کی تھی یا رسول اللہ بڑا پیار کر دے جے نا نواسیاں نال میرے کریم آقا نے فرمایا میں تے جیڑا کرنا ہاں میرا رب میرے نال بھی زیادہ فرماندا ہے میرے نال بھی زیادہ میرا رب فرماندا ہے توجہ کریا جے اور پھر صحابہ کرام نے ایسی محبت کی تھی ہے میرے سے اہل مدین وچوں مال غنیمت آیا بھائی یوسف صاحب مدین وچوں مال غنیمت آیا اور دور ہے سیدنا فاروق اعظم دا حضرت عمر فاروق دا مال غنیمت اتنا سی تے میرے سیدنا فاروق اعظم نے فرمایا سارے مجاہداں نو بلاؤ آ کے اپنا اپنا حصہ لے جاون مقرر ہو گیا 500 روپیہ یا 500 درہم ہر مجاہد نو حضرت عمر فاروق عطا فرما رہے نے جیڑا آندا ہے 500 جیڑا آندا ہے 500 جیڑا آندا ہے 500 اتوں آگے حضرت امام حسن پاک آپ جس ویلے تشریف لے کے آئے نا تے حضرت سیدنا عمر فاروق نے 1000 درہم دیتا اتوں آگے حضرت امام حسین آپ نے بھی انہوں بھی دیتا 1000 درہم دیتا جدو دیتا نا اتوں آگے حضرت عمر فاروق دے بیٹے جدو انہاں نو پتہ چلیا کہ سارے نو 500 اور انہاں 2 شہزادیاں نو 1000 دیتا تے انہاں دے دل وچ خیال گیا میں امیر المومنین دا پتر ہاں فاروق اعظم دا بیٹا میں بھی شہزادہ ہاں میں کوئی چھوٹی موٹی ہستی نہیں ہاں جدو آپ تشریف لے کے گئے تھے آپ نے انہوں 500 دیتے انہاں نے کہا ابا جان گل سنو میری میں اس وقت دا جنگاں پہ لڑنا ہاں جدو حسن تے حسین بالکل نکے سن 6 سال دے سن میں ادو دیا جنگاں پہ لڑنا ہاں تے میں اس وقت شہزادہ بھی ہاں امیر المومنین دا پتر بھی ہاں اینی گل سنی تے سیدنا فاروق اعظم آپ جلال وچ آ گئے آپ نے فرمایا خاموش ہو جا ایتھوں نہ بولی انہاں دا مقابلہ کردا پیا جنہاں دی ماں ورگی ماں کوئی نہیں جنہاں دا باپ ورگا باپ کوئی نہیں ہے اگر تو انہاں ورگا بننا چاہنا تے پھر انہاں دے نانے ورگا نانا لے کے آ انہاں دے باپ علی ورگا علی باپ لے کے آ انہاں دی ماں فاطمہ الزہرا ورگی فاطمہ لے کے آ انہاں دا مقابلہ تو نہیں کر سکنا میں جدو اے گل مولا علی تک پہنچی نا آئے ہائے علی والے بولو نا سبحان اللہ نعرہ حیدری محبت نال ہتھاں نو بلند کر کے نعرہ حیدری اللہ انہاں ہتھاں نو سلامت رکھے جڑا مولا علی دے نام تے بلند ہو نعرہ حیدری فرمایا اگر تو اوندے ورگا بننا چاہنا ہے انہاں دے باپ علی ورگا اپنا باپ لے کے آ جے اگر انہاں ورگا تیرا کوئی نہیں نا تو پھر تو انہاں ورگا نہیں بن سکنا میں جدو اے گل مولا علی تک پہنچی نا تو مولا علی راضی ہوئے اور خوش ہو کے لوگاں دے وچ آکھیا عمر اے گل کیوں نہ کردا کیونکہ اللہ نے عمر نو جنت دا چراغ بنایا ہے او بیٹھے ہو اجلے بیلیو تسی بھی بولو سبحان اللہ اللہ تانوں سلامت رکھے ستھرا پنجاب والیو سارے حسینی بیٹھے نے مولا علی نے کیا کیا کہ اللہ نے عمر نو جنت دا پتہ لگے ندی دے آپس سے بڑی محبت آئی کون کہتا کہ ہم تم میں جدائی ہوگی یہ خبر تو کسی دشمن نے پھیلائی ہوگی
جدو یہ گل سنی نا حضرت سیدنا فاروق اعظم نے، آپ اپنی مسند تو اٹھے تے اٹھ کے جا کے حضرت علی پاک دی بارگاہ چرز کر دینے، یا علی، آپ نے فرمایا جی عمر، فرمایا تسا نے گل کیتی ہے؟ فرمایا میں نہیں کیتی، رسول اللہ نے فرمائی سی، میرے کناں نے سنی سی۔ آکھے جی لکھ کے دے دو۔ جدو آپ نے لکھیا نا کہ حضور نے فرمایا کہ عمر جنت دا چراغ ہے، آپ گھر وچ لے کے آئے، گھر والے نو وصیت کیتی جدو میں مر جاواں نا دنیا تو ٹر جاواں، اے رکا میرے کفن دے اندر رکھ دے وجے، اگر اگلے جہان کوئی ہور گل نہ بنی تے رکا کٹ کے رب نو دکھا دیواں گا۔ بڑا افضل گھرانہ ہے، اور صحابہ دی دینا دی آپس وچ محبت ہی بڑی سی، پیار ہی بڑا سی۔ آؤ ذرا توجہ کرو، میرے نبی کتنا پیار فرما دینے۔ آؤ میں قربان جاواں، ایک دن کریم آقا صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر نماز پہ پڑھا دینے، میرے نبی دے صحابہ حضور دے پیچھے نماز پہ پڑھ دینے۔ میرے کریم آقا علیہ السلام جدو سجدے دے اندر گئے، حضرت امام حسین تھوڑی جنی عمر ہے، 4 یا 5 سال دی عمر ہے، چل دے آئے نے مسجد نبوی دے اندر، اور میرے کریم آقا مسجد دے وچ نماز پہ پڑھ دینے، اور سجدے دی عالم دی اندر حضرت جناب امام حسین حضور دی پشت مبارک تے سوار ہو گئے۔ میرے کریم آقا علیہ السلام نے سر سجدے وچوں نہیں چکیا، بلکہ سجدہ لمحہ کر چھڑیا ہے۔ اور مفسرین کرام لکھ دینے، اگر تسی سجدہ لمحہ کرنا ہوئے، یا 3 تسبیحاں پڑھو، یا 6 تسبیحاں پڑھو، یا 9 پڑھو، فرمایا میرے نبی پاک نے 3 نہیں بلکہ 6 نہیں بلکہ 9 نہیں، سجدے دے اندر میرے کریم آقا علیہ السلام نے 72 تسبیحاں پڑھیاں نے، حضور نے سر سجدے وچوں نہیں چکیا۔ امام حسین مرضی دے نال پشتو تھلے لتھے نے، گھر وچ تشریف لے کے آئے نے۔ حضرت بی بی فاطمہ الزہرا نو پتہ چلیا، آپ نے امام حسین نو ڈانٹنا شروع کر چھلے آئے۔ آپ نے فرمایا اے حسین تو انج کیوں کیتا ہے؟ تینوں پتہ نہیں اللہ نے تیرے نانے نو سارے نبیاں دا سردار بنایا ہے، تیرے نانے نو سارے نبیاں دا سردار بنایا ہے، تینوں اپنے نانے دی نماز دا خیال نہ آیا۔ اس ویلے جناب میرے کریم آقا بھی تشریف لے کے آئے، حضور علیہ السلام نے فرمایا اے میری بیٹی فاطمہ حسین نو نہ ڈانٹ۔ یا رسول اللہ کیوں نہ ڈانٹا؟ انہیں کم ہی ایسا کیتا ہے۔ فرمایا ڈانٹا کیوں نہ؟ میرے کریم آقا نے فرمایا حسین نو کچھ بھی نہ کہ ایدے وچ رب دی بھی یہ ہوئی حکمت آئی۔ جس ویلے میری پشتے اتے آیا ہے، جبریل پیغام لے کے آیا ہے، جبریل نے آ کے میں نو پیغام سنایا ہے، عرض کردہ یا رسول اللہ حسین توڑی پشتے تسا نے سر سجدے وچوں انی دیر تک نہیں چکنا جنی دیر تک حسین خود بخود نہ اتر جاوے۔ میں سجدے دے اندر 72 تسبیحاں پڑھیاں نے، ایدے وچ بھی حکمت ہے۔ اللہ انہاں 72 تسبیحاں دی ایک تسبیح دے بدلے میدان کربلا دے وچ امام حسین دا ایک خاندان دا بندہ شہید کرواوے گا، کہ انہاں 72 دی جگہ تے اللہ 73 قربانیاں لوے گا۔ آؤ میرے مسلمان بھائیو، کون امام حسین پاک؟ حضرت بی بی فاطمہ الزہرا دے 2 بیٹے نے، ایک دا نام حسن ہے، ایک دا نام حسین پاک ہے۔ جس ویلے امام حسین دی ولادت ہوئی، میرے کریم آقا علیہ السلام آپ تشریف لے کے آئے، آپ نے حضرت امام حسین نو اپنی گودی دے اندر اٹھایا، اٹھاون تو بعد سجے کن وچ اذان دیتی، کھبے کن دے اندر امام حسین نے تکبیر آکھی، آکھن تو بعد میرے مصطفیٰ نے اپنے لواب دہن دی گھٹی امام حسین نو دیتی ہے، لواب دہن دی گھٹی امام حسین نو دیتی۔ پیار ہو رہا ہے، محبت ہو رہی ہے، اچانک میرے آقا دی اکھاں وچوں اتھروں آ گئے، حضور علیہ السلام رون لگ پے۔ حضرت بی بی فاطمہ الزہرا پوچھ دیا نے یا رسول اللہ تے خوشی دا مقام ہے، کیوں پہ رون دے ہو؟ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اے فاطمہ خوشی دا مقام ہے، مینوں فرشتے خوشخبریاں بھی دے رہے نے، مبارکاں بھی دے رہے نے۔ انہاں فرشتیاں وچ ایک فرشتہ بھی آیا ہے، انہیں آکھیا یا رسول اللہ
صلی اللہ علیہ وسلم جس نواسے نال تسی محبت پہ کر دے ہو پیار پہ کر دے ہو جتیاں مبارکہ پہ لیں دے ہو ان قریب تواڈی امت دے لوگ کربلا دے میدان دے اندر انہوں شہید کر دے من گئے حضرت بی بی فاطمہ تو زہرا آپ دی اکھاں وچوں اتھرو جاری ہوں گے آپ فرما دیا نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا اس ویلے میں ہوں گی ایدہ باپ علی ہوئے گا اس ویلے جناب حسن ہون گے اس ویلے تسی ہو گے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا ایدہ ترجمانی شاعر نے کی تھی کہنے لگیا اج میں نو او ویلا یاد پیایا بے او جدو ظالم ظلم کرے سی او اس میرے او بچڑے دے گل تے او تیر تلوار چلے سی بی بی عرض کر دی یا رسول اللہ وہ تو کون ہوئیں گے آپ نے فرمایا نام ہو ساتے نہ تو ہو سی تے نہ ہو سی شیر خدا دا او ایک اکلی او زینب ہو سی او جیڑی ویخ سی حال برادا کلی سیدہ زینب ہوئے گی جیڑی آ کے دسے گی کہ میرے ویر نال کی ہویا آؤ توجہ کرنا میرے کریم آقا مسجد وچ نے رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا حسین آ میری پنڈلیاں تے آجا امام حسین پنڈلیاں تے آئے پھر فرمایا میرے پیٹ تے آجا پھر میرے سینے تے آجا جدو سینے تے آئے اس وقت حضرت امام حسین آپ نے فرمایا میرے کریم آقا نے اپنے چہرے نو میرے چہرے دے قریب کرے نا جس ویلے قریب کیتا نا کہ آپ نے اپنی زبان مبارک نو نکالیا فرمایا حسین میری زبان نو چوس لے میری زبان نو چوس لے تے نال آقا دی اکھاں وچوں اتھرو جاری ہو گئے ایک صحابی عرض کردہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم روندے کیوں پہ ہو میرے کریم آقا علیہ السلام نے فرمایا آج میں روندہ اس واسطے پیا ماں میں نے وہ منظر تے وقت بھی یاد آ رہا ہے کہ کربلا دا میدان ہوئے گا اور دن دا میرا نواسا پیاسا ہوئے گا دن دا ایک خاندان پیاسا ہوئے گا پھر وہ وقت بھی آوے گا کہ میرا اس حسین دے رفقا غلام بھی شہید ہو جان گے جوان علی اکبر بھی شہید ہو جائے گا جوان علی اکبر تے قاسم بھی شہید ہو جان گے پھر عباس بھی اپنے بازو کٹا کے شہید ہو جاوے گا پھر اپنی ہتھاں دے وچ اپنے بیٹے علی اصغر نو اپنے ہتھاں دے اندر شہید کروا لوے گا اور خود بھی شہید ہوئے گا فرمایا اج میں زبان اس واسطے اپنے نواسے نو چسانا پیا ماں کہ اس وقت تشنگی دے عالم دے اندر میرے پتر نو کدے پیاس نہ محسوس ہوئے گی پیاس نہ محسوس ہوئے گی آؤ میرے مسلمان بھائیو پھر ویلا بھی آ گیا حضرت جناب امام حسین رضی اللہ تعالی